مہر الطاف بھروانہ تہاڈے سامنے دوہڑے پیش کرسن۔ جی مہر صاحب۔ جی، دوہڑا ہے جی کہ کردار دی فصل دا کݨ گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ واہ واہ۔ کردار دی فصل دا کݨ گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ واہ واہ واہ۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جاݨ کے کڈھ گئے چٹیاں۔ الطاف ہن رش بے لوڑیاں دے، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ واہ واہ واہ۔ شاندار۔ دوسرا شعر جی۔ تے دوآ دوہڑا ہے جی۔ الطاف ہئی دھرتی ماں ورگی، کئی ماں وی ویچ کے کھا گئے۔ جیہڑی جا تے ستھ ہئی بابے دی، او تھاں وی ویچ کے کھا گئے۔ واہ واہ واہ۔ ہک رکھ ہئی زینت ویہڑے دی، اوہدی چھاں وی ویچ کے کھا گئے۔ رجے مڑ وی نہیں پیو دادے دا، بھاویں ناں وی ویچ کے کھا گئے۔ واہ۔ تیسرا جی۔ او مہر صاحب والا شعر ہے۔ جی جی، او وی سناؤ۔ او دوہڑا جی مہر اسد طاہر جپا ہوراں the column پڑھ کے اس توں متاثر ہو کے میں لکھیا ہے۔ جی جی۔ کالم the back ground دس دینا، اللہ دتہ لونے۔ جی، اللہ دتہ لونے والا فوت ہویا، ساڈا فوک سنگر، تے اس تے انہاں اپنے ماں بولی دے حوالے نال کالم لکھیا ہے۔ او پڑھ کے میں متاثر ہو کے شعر لکھیا، بلکہ انہاں نوں خراج تحسین پیش کرنا کہ کدے قرض بھریندن مٹی دا، جیہڑے ہوون ظرف توں خالی۔ واہ واہ واہ۔ پر نسلی لوگ ضرور کریندن ہر ترکے دی رکھوالی۔ واہ واہ۔ ماں بولی نال وراگ اتنا ہے، طاہر بڑی لجپالی۔ میرے دیس تے شالا نت جمن تیرے ورگے پتر حلالی۔ ہن اگر یاد آ گیا مصرع۔ نہیں، او نہیں۔